دیاں بیٹیاں وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ فرمایا کہہ دیو ایمان والے دیاں بیٹیاں یدنین علیہن من جلابیبہن اپنی چادر دا ایک کونا اپنے چہرے تے دے لیا کرو نوجوانوں پھر ایسا موقع بھی آ گیا میرے نبی دے گھر دے اندر حضور دیاں دو بیویاں بیٹھیاں نے اچانک ایک صحابی رسول آ گئے او اکھاں تو نبی نے انہاں دروازہ کھڑکایا میرے آقا نے فرمایا کون ہے عرض کی دی عبداللہ بن ابن ام مکتوم آئے نے او اکھاں تو نبی نے میرے آقا نے فرمایا اندر آ جاؤ اکھاں تو نبی نے صحابی اندر آ گئے نبی پاک دیاں بیویاں بیٹھیاں رہیاں میرے آقا نے فرمایا اے غیر مرد آیا تسی اٹھیاں کیوں نہیں عرض کی دی کملی والیا کہ تے نبی نہ ہے انہوں نظر ہی نہیں آؤں میرے آقا نے فرمایا او تے نبی نہ ہے تسی تے نبی نہیں آنی فرمایا جے او نہیں ویکھ سکدا تسی تے غیر مرد نو ویکھ رہی آؤ پتہ لگیا اسلام نے دسے آؤ نہ غیر مرد غیر عورت نو ویکھے نہ غیر عورت غیر مرد نو ویکھے کون ہے دیوالی نے کیسا اسلام دیتا ایک دن صحابہ کی بار تشریف فرمانے میرے نبی نے فرمایا صحابہ دسو اللہ دی نظر جو سارے تو چنگی عورت کیڑی ہے کسے نے کوئی جواب دیتا کسے کوئی جواب دیتا کسے کوئی جواب دیتا میرے آقا مطمئن نہیں ہو رہے مولا علی فرماتے نے منو خیال آیا جدوں سوال محمد ہوئے جواب فاطمہ آئے مولا علی جلدی جلدی اپنے حجرے دے اندر آئے سیدہ زہرا پاک نو فرمان لگے زہرا جو تیرے بابا جان نے فرمایا اللہ دی نظر سے چنگی عورت کیڑی ہے لوگوں نے جواب نہیں آ رہے آؤ سیدہ فرما دیا نے مولا علی عورت اوہی رب دی نگاہ سے چنگی ہے سارے تو چنگی گل عورت لیے وے او غیر محرم مرد نو نہ ویکھے غیر محرم مرد انہوں نہ ویکھے مولا علی جواب سن کے نبی دی بارگاہ چ آگے ہاتھ کھڑا کر کے عرض کی تھی کملی والے جواب میں دینا میرے آقا نے فرمایا جی علی بولو عرض کی تھی کملی والے اللہ دی قدرت دی نگاہ جو اوہی عورت چنگی ہے جنہوں غیر محرم مرد نہ ویکھے او غیر محرم مرد نو نہ ویکھے میرے آقا نے مسکرا کے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظاں جو فاطمہ دی خوشبو پہ آندی لفظاں جو تے زہرا دی خوشبو آ رہی بے مرشدہ چپ روے تے مولا علی دا مرید بولے سبحان اللہ ایک باری پھر بولو سبحان اللہ میری ملت دے نوجوانوں کیا اسلام نے قانون دیتا سیدہ زہرا پاک نے دسیا کہ میں محمد دی پالیاں میری تربیت مصطفیٰ کی تھی حضور نے فرمایا علی جواب تیرا ٹھیک ہے لفظہ جو فاطمہ دی خوشبو آ رہی جدی تربیت مصطفیٰ نے کی تھی ہوئے غیرت مند مرد بنو غیرت مند اپنے گھر دیا عورتوں دا خیال رکھو تسی تالا لگ بن جاؤ تالا اے دکان سونے دی ہوئے نا تے تالا سونے دا نہیں لگائی دا تالا لوہے دا لگائی دا تے جس تالا بھی سونے دا لگا دیا تے چور نو اندر جان دی ضرورت بھی کی ہے دکان کتنی بھی قیمتی ہوئے اندر کتنا بھی قیمتی سامان ہوئے سونے دی دکان چاندی بھی ہوئے پر تالا لوہے دا لگ دے عورت گہنا ہے سونا ہے زیور اسلام دا اے بیٹی گہنا ہے اسلام دا انہوں اندر رکھ تو تالا بن کے باہر آ جا تو سکتے غور کیتا ہے کہ مرد کسے بھی رشتے نہ لوے عورت نہ باپ ہوئے بھائی ہوئے